کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، دو جگ تے سایہ رحمت دا، اس چھاں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، او ہر ذرہ نور خزینہ ہے، شہراں چوں شہر مدینہ ہے، جتے وسدا کملی والا ہے، اس تھاں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، کیونکہ برمنگھم بھی دیکھا ہوگا اور نیو یارک بھی دیکھا، خوشبو کا پیرس اور جنت کشمیر بھی دیکھا، ہفت عجائب عالم دیکھے اور سرندیپ بھی دیکھا، ہو گیا سب کچھ اندیکھا، جب حسن مدینہ دیکھا، جتے وسدا کملی والا ہے، اس تھاں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، حلیمہ گود وچ نبی نوں لے کے بولی، کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے، دو جگ تے سایہ رحمت دا، اس چھاں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، وہاں جاگے وقت حلیمہ دے، ہویا پیدے باپ یتیماں دے، جدی گود چ والی کوثر دا، بیجدہ پتر والی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، جو ہجر نبی وچ روندیاں نے بدیاں دے دفتر دھوندیاں نے، ان کرماں والیاں اکھیاں دے ہنجواں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام محمد دا، تے لکھ غزل قصیدے پڑھدا رہو، تے گیتاں دیاں پوڑیاں چڑھدا رہو، پر یار ظہوری آقا دے نعتاں دیاں ریساں کون کرے، کڈا سونا نام
محمد صلی اللہ علیہ وسلم.